مولیدی آ سن کہ سنی شان صدیق اکبر کی میں بیان کر دیں پلے بن لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن علی پاک فرمان دین جنو ایمان دا دعوی ہے او دے دل صدیق عمر دا بغض ہویا میں سونے علی کوئی نہیں آمنا دل صدیق عمر اوسن تا میں علی اوسن ورنہ میں آمنا ہی گل دی اونچائی ویکھ لو اپنا سبحان اللہ دلی دعا ہے اللہ باب احمد خانو شفا کاملہ عاجلہ نصیب دو گلہ شان صدیق پاک دیاں یہ تھوڑا موڈ ہوئے تو اچھا سا گئی ہے میں پھامیں دلہ لیکن تھوڑی جھولی پہندا بڑا کچھ بیٹھے حضرت جبریل پاک انسانی شکل چ حضور کل بیٹھے ہیں صدیق پاک آ گئے جبریل صدیق پاک دی تعظیم واسطے اٹھی کھڑو نبی پاک فرمایا جبریل جی یہ تو سائیں میرے صدیق دی تعظیم کریں دے جبریل اگو پیا دن سونے آئے یہ توڑا غلام صدیق پاک جیڑا نا یہ میرا محسن ہے جبریل پیا دے یہ دے میرے اتے احسانات ہیں کیڑا احسان کیتا سو حضور جدہ اللہ حکم دیتا ہے نا کہ فسجدوا لآدم آدم پاک نو اسجدوا لآدم آدم پاک نو سجدہ کرو فسجدوا الا ابلیس سارے ہیں سجدہ کیتا اساڑا استاد آکڑ کھلوتا میں سوچن لگ گئی ہوں پر کی کرا استاد اور اتنا نہیں کیتا میں کی دے ونیا فرمان دن اچانک عرش دے قریب ایک نورانی کبہ ظاہر ہویا ہر طرف صدیق پاک دا نا آئی اس کبے جو صدیق پاک دی آواز آئی جبریل سوچ نہیں جھوکم آج نور مصطفیٰ سوا پانچ ہو گئے نا حالی 10 منٹ مانی بیڑنے اے کوئی نماز اللہ ترلائی کی تکر سنیت نو لیکا نہ لا نماز پڑھی کا سبحان اللہ صدیق اکبر پاک دی پاک ذات نو ایک دن رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمایا پاک صدیق ہجرت کو لے کے سونے کتاب حوالہ دے مجھے مطلب پیچھے کو رولا کرتے عمدۃ التحقیق فی بشائر آل صدیق عربی ہے سبحان اللہ حضرت صدیق پاک نے حضور فرمایا ہجرت کو لے کے قیامت تک جتنے میرے امتی نیکیاں کرے سن انہاں دے نام اعمال چ لکھی سی تے صدیق تیرے نام اعمال چ میرے ہر امتی دی ہر نیکی لکھی سی واسطے نے عمر پاک نو پاک عمر جی تیریاں نیکیاں تاریاں تو ود دین دعا غلامہ عرض کیتا حضور تواریاں کرم نوازیاں سرکار فرمایا انہاں دی چوتھائی کڈو نیکیاں دا چوتھا حصہ صدیق پاک تو کٹ کے مینوں دے عمر پاک تو اپنے تاریاں برابر آلیاں نیکیاں چوتھا حصہ کٹ کے تو مینوں دے کریم جو ہوئے ہوئے سارا کوئی تو اڈا ہے پر نیکیاں کیوں لیں دیو فرمایا میرے کئی گناہگار امتی ہومنے انہاں دیاں نیکیاں کھوٹ پاؤسن تو اڈیاں نیکیاں تیرے ملہ نو ہوا ہی نہ لگی ہو سی جڑیاں میں روایات تیرے سامنے پیش ہمیں کہتے ہو کہ سنیوں کو شان صحابہ نہیں آتی تو اڈے پیو نو نہیں ہم دی جڑی سنیاں نو شان صحابہ سینے دا زور اچھی آواز جبریل آگئے حضور اللہ سلامی دیندہ ہے نالا دے جڑے کاغل دے اتے صدیق عمر دے دستخط کرائے نے معاہدے تے ایو معاہدہ رب خود منگدا پی اے لو لے جو لے گئے جبریل جھڑ تو بعد واپس آئے کاغل کی دکی چاہیے حضور اللہ سائیں رکھ لے تے نال فرمایا سو میرے محبوب نو سلامی دیا تے نال آکھ بھئی اس کاغل دے تے میں اسرافیل تے میکائیل دوہاں فرشتیاں دے دستخط کرا لیں تے سانب رکھیا مجھ جیوے تو فیصلہ کیتا قیامت علیہ دیں انجے میں